ہاں، میں وی تیرے، میں وی تیرے وانگر اکیلا، میں وی تیرے او وانگ اکیلا، وچھڑے بھائی والا۔ تے دوویں یار او جدائیاں والے، رب نوں ظاہر آلا۔ اے کدی کدی او رل کھاندے آئے، اوئے اسیں پیارے بھائی، تے ساتھ تیرے اوئے اج رل کر کھاواں، طلب میرے دلوں اے آئی۔ تے دوویں رل کر او کھاون بیٹھے، دوویں رل کر او کھاون بیٹھے، راوی ذکروں لیایا۔ تے حیرت گزری اے پائیاں تائیں، او ابن عباس بتایا۔ حضرت یوسف علیہ السلام ہوراں دے بھائی بڑے حیران ہو گئے کہ جدوں حضرت یوسف علیہ السلام ہوری تے حضرت بنیامین علیہ السلام ہوری دوویں بھرا رل کے کھان لگے تے بھرا کہندے نیں، ایہنوں اج شہنشاہ نوں ایہدے نال بڑا پیار آؤندا پیا، ایہدی کی وجہ ہو سکدی اے؟ کہن لگے، او کیا اس دے کارن، کہن لگے، کیا اس دے کارن شاہ نوں الفت ہوئی، تے کرے محبت او پیار دلاسا، جیویں پیارے آ بھائی۔ تے بنیامین ساڈے نالوں پایا منصب عالی، تے جس نوں اپنے او ساتھ بٹھایا شہر مصر دے او والی۔ تے سن کر باتاں حضرت یوسف، آل نہ کوئی نہ آل جتایا، تے نال محبت پائیاں تائیں او جدا مکان لیایا۔ حضرت یوسف علیہ السلام ہوری اپنے بھائیاں دیاں جدوں ایہہ حالت ویکھی نا، سمجھ گئے۔ اوہناں نے اک وکھرے مکان دے وچ بھائیاں نوں وکھ کر کے نا تے فرماندے نیں، حکم کرو تاں نال اساڈے، حکم کرو تاں او نال اساڈے، ایہہ تساڈا بھائی، تے جوڑا ہو کر او کھانا کھاوے، نرم کلام سنائی۔ ایہہ گل کہہ کے، ایہہ گل کہہ کے اوئے آپے یوسف پکڑ رکاب اٹھایا، تے نال بہانے او پائی تائیں او جدا مکان لیایا۔ تے گوشے اندر ایہہ کھاون بیٹھے دوویں پیارے بھائی۔ تے حضرت بنیامین تائیں او خبر پچھان نہ آ کائی۔ تے برقعے دی جس ویلے یوسف تے باہر ہتھ لیاندا، تے بنیامین ایہہ رُنا بھریا ای، او راوی ذکر لیاندا۔ جدوں حضرت یوسف علیہ السلام ہوری کھانا کھان لگے، تے ہتھ باہر کڈھیا نا برقعے دے وچوں، تے حضرت بنیامین علیہ السلام ہوراں دیاں چیکاں نکل گئیاں۔ حضرت یوسف علیہ السلام ہوری پچھدے نیں کہ کی ہویا یار تینوں؟ رو کر حضرت یوسف پچھیا بنیامین تائیں، تے کیا غم درد ایہہ ہویا دل تیرے، او مینوں حال سنائیں۔ اے بنیامین، او کیا اج دتی او یوسف فیر وکھالی۔ تے اک نشانی او نظری آئی یار پیارے او والی۔ تے دست مبارک، آہندے نیں جس طرح دا تہاڈا ہتھ ہے نا، انج دا ہتھ میرے ویر دا سی۔ کی فرماندے نیں؟ ہے دست مبارک او جیویں تساڈے نازک سن سنوارے، تے ایسے طرح او یوسف دے آئے سوہنے ہتھ پیارے۔ فیر وی حضرت یوسف اس دی اپنا حال چھپاوے، تے سن سن باتاں ایہہ چھم چھم رووے، او درد نہ جھریا جاوے۔ تے کھاون لگے تاں فیر یوسف برقعے دا لڑ چایا، تے لقمہ منہ وچ او پاون ویلے تھوڑا رخ وہایا۔ تے بنیامین ڈٹھا جس ویلے تے اک طرفوں رخسارا، تے چمک حسن دی او ظاہر کیتا بجلی دا چمکارا۔